الحمد لله وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا لا شريك له ولا وزير له ولا مثل له ولا مثال له من يشرك في ذاته وصفاته وآياته وعاداته فعليه الخسران والوبال ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وطبيبنا وطبيب قلوبنا محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا وقال النبي صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم أتدرون ما المفلس قالوا المفلس فينا من لا درهم له ولا متاع صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم میں لگتا ہے نیند چڑھی ہوئی ہے تھوڑی جڑے اچار سے ماشاءاللہ تسی بیٹھے ہوئے نا ترکڑے ہو کے بگیا ہے توجہ میرے لئے رکھ کے دھیان میرے لئے رکھ کے تسی بھی آئے نے کچھ سنن واسطے کچھ سمجھن واسطے اللہ جانتا ہے میرا بھی ارادہ ہی ہوئی ہے بھی میں نہیں جاواں کچھ سنا کے آواں کچھ سمجھا کے آواں تے سدھی تے صاف تے ستھری تے سچی گل یہ ہے بھی مینوں بھائی بلانا ہے تے تساں بلانا ہے تے جے تسی این کر کے دیکھی رکھسو نا یہ میرے منہ والوں تے ایتھے این کر کے زیب لگی رکھ سے اپنا تو بھائی چٹا منگا جواب بول سو تے بولے سو بول سو نا انشاءاللہ ارادہ کرو تسے اور گل میرے یاد آ گئی میرا مزاج نہیں ہے یہ گلاں کرنا لیکن گل آ جاوے تے میں رکھدا بھی نہیں ہوندا وہ کو پٹھان آنا تو سوانے نو پھاد کے کٹے لگ پیا تبلیغی ہے جو اب دی سوانے نو پھاد کے کٹے لگ پیا اور تیرے میرے رنگا کول کو بیٹھا میں کہا خان صاحب کیوں بیوی کو مار رہے ہیں اگوان دا یہ داڑھی بھی رکھتی ہے اگر یہ داڑھی نہیں رکھتی ہے تبلیغی
انہیں کہا خان صاحب کبھی عورتوں کا بھی داڑھی آیا؟ اگو پٹھانا دا ہم بھی جانتے ہیں داڑھی عورتوں کا نہیں ہوتا ہے، یہ ارادہ تو کرے او بھائی تسی جانگا دا ارادہ دا کرو یار سن سونا انشاءاللہ اللہ پاک توفیق عطا فرمائے۔ حضرات محترم، میں کوئی ایڈا بڑا خطیب کوئی نہیں، ایڈا علامہ فہامہ کوئی نہیں، لیکن میں اپنے رب سونے تو دعا کرساں اللہ سونے جو بلاویں حق بلاویں تے سچ بلاویں، تے دوئی دعا کرساں اللہ پاکا جو کچھ میں بولا پڑھے مینوں تے پھر جو کچھ تسی سنو پھر تھانوں سانوں سارے ہوں تے کما حق کو عمل دی توفیق عطا فرمائے، کیونکہ عمل نہیں ہے نا تے کتاباں کھوتے ہوتے بھی لدو چاہتے عالم بڑھنا کہ عالم بڑھ جاندہ عالم بڑھدا اسی پاک کھولو چاہ یار مو دیا عالم بڑھدا نہیں۔ عمل نال زندگی ہے جے عمل نہیں ہے تے انسان دی انسانیت دا مقصد مک جاندہ ہے، عمل نال گل ہے۔ حضرات اللہ پاک نے 18,000 کم و بیش مخلوقات کو پیدا فرمایا ہے۔ پہلے میں تیاری گل کر لوں اپنی گل کر لوں موڑا گھر چلا سائن تھوڑا چلا پہلے تینوں تیرا رتبہ دساں تیرا مقام دساں ادھو پیچھے اگر چلا سائن 18,000 مخلوقاں دے وچوں اللہ پاک نے ایک مخلوق نو ساریاں تو اتے افضل اعلیٰ عرفہ فضیلت آ بنایا۔ او مخلوق کیڑی ہے؟ حضرت انسان تسی نہیں میں ہن اگر انہاں انساناں دے وچوں دو گروہ بن گئے، ایک گروہ او جڑا اللہ دی ذات تے ایمان رکھدا ہے، ایک گروہ او جڑا رب دی ذات تے یا تاں شریک کر کے ایمان رکھدا ہے تے یا صرف ایمان رکھدا ہے۔ ہن جڑا اللہ دی ذات دے اوتے ایمان رکھدا ہے او کی سمجھدا ہے؟ بولو کی سمجھدا ہے؟ اب تھڑک دے پہ جڑا اللہ دی ذات تے ایمان رکھدا ہے کی سمجھدا ہے؟ اے مسلمان سمجھدا ہی نہیں، اگام مسلماناں وچوں اگاں قسم ٹردی نہیں، اگاں مومن ہو جائے نہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے آتے ایسی بن گئے مسلمان۔ اور مومن او ہوندہ ہے جندہ غیب تے بھی ایمان ہوئے، رب دی ذات تے ایمان ہوئے، غیب تے ایمان ہوئے، نمازہ دے پڑھن والا ہوئے، بے ایمانی نہ کرن والا ہوئے، ہر وڑے ہوندہ ہے یقین ہوئے میرا رب مینوں ویندا پیا ہے، میں اپنے رب نو ملنا ہے، میں اپنے رب دے سامنے جانا ہے، میری نماز دا ویلا ہے، میرے کو کسے مخلوق نو کسے بندے نو تنگی نہ ہوئے، راہ تو لگن ٹپن لگیا میں راہ دی صورتحال انج نہ کرنا چاہ بھی لگن لگیا بھی اگلے نو ٹھٹے آویں ایو جہا مومن ہوندہ نو کی آندے نے مومن کی آندے نے کلمہ پڑھ کے مومن بڑھیا جا سکتا جے کلے کلمے نالی گل بڑھدی ہوتی نا علماء کرام موجود نے ابو جہل بھی اسے درک مار کے آندہ لا الہ الا اللہ محمد رسول انہوں پتہ آجے کلمہ پڑھ لیا تے بتانو ہی چھڑنا پونا ہے اے چدراہٹ چھڑنی پونی ہے اے جڑا میرا بڑے پہ اے لگا جانا ہے سرداری گل جانی ہے اس سے واسطے آکڑیا رہ گیا آندہ رہا بھی نہ کدے نہ منشا کلے کلمے نال مسلمان بڑھدا نہیں بڑھدا گل مڑ اتھے لے آئیے میں تو تھوڑے مومن تے مسلمان والی گل ہی سمجھا میں گل اتھے لے آئیے اللہ پاک نے ایک گروہ بنایا جڑا رب نو وحدہ لا شریک منن والا ہن ان دے وچ اگا موڑ گروہ بن گئے موڑ اگا پھوٹ پائے گئی کیڑے افا من کانا مؤمنا کمن کانا فاسقا لا یستوون فرما بردار تے نا فرمان رب دی منن والے تے کہیں آپ دی منن والے
گل دی سمجھ نہیں ہوندی کوئی. اللہ پاک نے دو ٹوک لفظاں چ آکھیا لا یستوون، اے ہکو جے نہیں نے. ہر شے دے دو رخ ہوندے نے، ایک دوجے دے متضاد. ہر شے زمین و آسمان دے نظام وچ اپنی حیاتی دے دناں دے وچ تسی دیکھو نا، جے رات ہے تے اوتھے دن ہوندا ہے، تے جے شیشے دی ایک سائیڈ تو تانوں اپنا آپ نظر آندا ہے تے دوجی سائیڈ تو دسدا. تصویر دا ایک رخ تانوں تصویر نظر آندی ہے، دوجی سائیڈ تو صفائی ہوندی ہے. تے جے ایک کاغذ ہے وہی کاغذ ہے، اون دے اوتے بابے دی تصویر چھپی ہے، انہوں لوگ سلام کرتے ہیں. تے ایک کاغذ ہے جڑا گلیاں چ رڑدا واندا ہے تے انہوں چاہندا بھی کوئی نہیں. دونوں برابر نہیں. ٹھیک ہے اسی طرح رب نو وحدہ لا شریک منن والا، غیب دے اوتے ایمان رکھنے والا، نمازاں دے ادا کرنے والا، اللہ دی مخلوق دے نال محبت کرنے والا، لوگاں نو تکلیف نہ دیون والا، ایسا بندہ. اور ایسا بندہ جڑا کلا آکھے میں کلمہ پڑھ کے اگاں پار ٹپ گیا، ایمانداری نال دسو برابر ہو سکدے؟ کدے بھی نہیں ہو سکدے. تے تسی پار ٹپن والے بننا چاہندے ہو یا اور پیچھے پیچھے والے پار ٹپن والے؟ اللہ پاک سانو پار ٹپن والے بنانے. پار ٹپن واسطے چھال مارنی پوندی ہے، کھڑیاں کھڑوتیاں کام بندا نہیں بنتا، یعنی محنت کرنی پوندی ہے. آئیے ذرا سنیے، توجہ کریے. میری دعائے اللہ پاک حق بیان کرنے کی توفیق عطا فرمائے. کئی بندے ہوندے نے بڑیاں نمازاں پڑھتے ہیں، کئی ہوندے نے جڑے نماز پڑھتے کوئی نہیں، کئی ہوندے نے جڑے نماز تا پڑھتے ہیں پر نماز وچ سستی کرتے ہیں. جویں اللہ رب العالمین نے کلام پاک دے اندر فرمایا ہے، فرمایا الذین هم عن صلاتهم ساہون. نمازی ایو جے بھی ہیں جڑے نماز دے وچ سستیاں ورتدے نے. نمازی ایو جے بھی ہیں قاموا الی الصلاۃ قاموا کسالى. نماز دے وچ جڑا ہے نا تنگی بھی محسوس کرتے ہیں، نماز نو ڈینگیاں چمیاں نماز نو نماز سمجھ کے نہیں پڑھتے، بلکہ نماز نو پڑھتے ہیں یراؤن الناس، لوگاں نو دکھاون واسطے بڑا حاجی ہے، بڑا نمازی ہے، بڑا پرہیزگار ہے، بڑا متقی ہے، لوگاں نو دکھاون واسطے. دوجا نماز پڑھنے والا ہوئے الذین هم فی صلاتہم خاشعون، جن دی نماز انج دی ہے کہ اللہ پاک نو پسند آندی ہے. اے بندہ آندا ہے الحمدللہ رب العالمین، کائنات دا رب عرش تے بیٹھ کے آندا ہے حمدنی عبدی، اور میرے بندے نے میرے نال گلاں کیتیاں، میری حمد و ثنا بیان کیتی. رب کعبہ دی قسم ہے جدوں بندہ ایو جی نماز ادا کر کے حالے اٹھیندا نہیں ہے، میرا رب سونا عرش تے آندا ہوئے گا مانگا میرے بندیا میرے بوئے تے آئے ہیں. کسے بندے دے بوئے تے بھاگ جاوے بندہ دو دیوار دا ڈانگ دیوار بوئے تے بیٹھا رہے، انہوں اٹھانے لگیا حیا ہوندا ہے. جڑا سارے جہاناں دا رب ہے، مینوں دس تے صحیح تینوں ویلے کیویں اٹھائے گا؟ رب ویلے اٹھاوندا نہیں. حضرات جڑی میں گل کرنا چاہنا ہوں، نمازاں پڑھ پڑھ کے گھروں آندے ہو اٹھدے ہو، سردی دے اندر گرمی دے اندر تکلیف دے اندر مصیبت دے اندر اٹھ کر کے مسجد نو آئے، آ کے نماز ادا کیتی، ٹھنڈے پانی نال وضو کیتا ٹھردیاں، لیکن اللہ دی مخلوق دے نال وعدے گھاٹے کیتے، انیاں اکیاں کیتیاں، جن دی کشا آئی نپ لئی، متھے تے مراب بن گیا. نمازاں پڑھ پڑھ کے جڑا ہے نا جناب زندگی دے اندر لوگاں دے وچ مشہور ہو گیا. مسجد دا کوئی کونا نہ چھڑیا جتھے سجدہ نہ کیتا ہوئے. پڑھیاں نمازاں قبول ہویاں نمازاں، اللہ دے دربار دے وچ رتبہ رکھن والیاں نمازاں، آخر کار انہاں نمازاں تو اے بندہ محروم ہو گیا. حضرات آج ایو فکر دینا ہے کہ اے بندہ کیوں ہے تو محروم ہوئے، اسی ایو لیا کام کیوں کریے جن دے وچ اسی ساڈی کیتی محنت ضائع ہو جاوے. اللہ پاک سانو انہاں چیزاں دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. الہ العالمین نے فرمایا، اللہ رب العالمین کا سونا قرآن پیارا قرآن پاک
کتاب پاک کلام محمد کریم تے آمن والی عظیم الشان اے کتاب رب کریم نے اس کتاب دی ابتدا دے اندر ہی فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین مولا کریم بڑے پیارے انداز دے نال فرما رہے ہیں انہی تھوڑی جی کو مٹھی کرو یار میرے کناں نوں پاوندا پیا انہاں نوں کیویں بان دے سی تھوڑا جہا نوں صدر کرو اللہ پاک تھانوں جزا دے فرمایا کائنات دے لوگو دنیا والو بڑے بڑے مفتی اکٹھے ہو جاؤں بڑے بڑے جناب علامے فہامے اکٹھے ہو جاؤں بڑے بڑے پروفیسر دنیا دے ادیب دے مفسر دے مفکر دنیا دے اکٹھے ہو جاؤں سارے ایک گل دے اتے متفق ہو جاؤں اینا دی گل دے اندر وعدہ گھاٹا بھی ہو سکتا ہے اینا دی گل دے اندر شک شبہ بھی ہو سکتا ہے کسے مقام تے جا کے جھوٹی بھی ہو سکتی ہے لیکن کائنات دے رب نے فرمایا او لوگوں جدو تو دنیا بنی ہے جدو تو میرا قرآن آیا ہے جدو تو میری کتاب آئی ہے فرمایا لا ریب بے عیب بھی ہے لا ریب بھی ہے شک کرنا تے کجا شک دی گنجائش بھی نہیں ہے اللہ اکبر اللہ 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 حضرات سے لے کے میں آکھنا او لوگوں کوئی اپنے امام دے پیچھے چل دے کوئی اپنے مفتی صاحب دے پیچھے چل دے کوئی اپنے قاضی صاحب دے پیچھے چل دے کوئی اپنے جناب حافظ صاحب اپنے سکالر دے پیچھے چل دے او اہل حدیثوں تہانوں مبارک ہوئے اے علماء دین تہانوں مبارک ہوئے اللہ نے تہاڈے واسطے ایسی کتاب دے دیتی ہے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ساڈے حصے وچ رب دی کتاب آ گئی ساڈے حصے وچ رب دی کتاب آ گئی ویکھو رحمت کیویں بار بار آ گئی ساڈے حصے وچ رب دی کتاب آ گئی لے تیرے سامنے کائنات ہے لے تلاشی تیرے سامنے کائنات ہے بدلی انجیل زبور تے تورات ہے بدلی انجیل زبور تے تورات ہے بڑھ کے ختم نبوت دا باب آ گئی ساڈے حصے وچ رب دی کتاب آ گئی اللہ رب العالمین نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا لوگوں جڑی اے کتاب ہے جڑا اے قرآن ہے جڑی اے لکھی ہوئی ہے جن دے وچ شک نہیں شک دی گنجائش کوئی نہیں ہے فرمایا اے پرہیزگاراں واسطے متقیاں واسطے بچن والےاں واسطے ہدایت ہے کائنات دے ربا متقی کون نے اللہ اکبر اللہ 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 سونے ہم بچنے والے کون نے اللہ نے اپنے کلام پاک دے اندر اسے مقام تے انہاں دی نشانیاں بیان کر دتیاں ویسے تے قرآن پھرولی جاؤ ایک ایک ورقہ تھلی جاؤ ایک ایک سورت نو ٹوری جاؤ تھان تھان تے اللہ رب العالمین
العالمین ہوئے عباد الرحمن دیاں صفتاں بیان کی دیا کہ نہیں میرا رب پاک فرمان دے فرمایا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا کہ نہیں میرے رب سائیں نے فرمایا وعباد الرحمن جاگ دے نے وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا سن دے جاؤ اللہ نے تہاڈیاں صفتاں قرآن دے اندر بیان کیتیاں نے پر کاش تینوں پتہ لگ جاندا اللہ نے تیرا کنا مقام بنایا ہے کاش تو اپنے آپ نو پہچان لیندا کاش تو اپنے تھان ٹھکانے مقام دے رفت نو پہچان لیندا اج تو گلیاں دے اندر ککھاں وانگ نہ رڑدا اج تیرے اوتے غیر مسلم مسلط نہ ہوندا اج تیریاں بیٹیاں گھراں دے وچ اٹھائیاں نہ جاندیاں اج تیریاں پگاں رڑدیاں نہ اج تیرا پتر اٹھ کر کے تیرے گریبان تو نہ پکڑدا کاش تینوں سمجھ آ جاندی تیرے مقام دی تینوں سمجھ کدوں ہوندی جدوں تو اس کتاب والے آ جاندا اس مقام والے آ جاندا رب پاک نے فرمایا الذین یؤمنون بالغیب توجہ کرنے حضرات علماء کرام موجود ہیں ہر بندے دے بیان کرن دا انداز وکھرا وکھرا اللہ اکبر اللہ پاک نے فرمایا جڑے ایمان والے جڑے مومن نے جڑے متقی نے جڑے اللہ کو ڈرنے والے نے فرمایا یؤمنون بالغیب اے غیب دے یقین رکھنے والے اے غیب دے اتے ایمان رکھنے والے رب پاک نو ویکھیا نہیں اللہ دی ذات تے یقین رکھ دے نے اللہ دے فرشتیاں نو ڈٹھا کوئی نہیں محمد رسول اللہ دی زبان وچوں سنیا اس دے اتے یقین رکھ دے نے قیامت دے دیہاڑے نو ڈٹھا کوئی نہیں سنیا ہے غیب ڈٹھا کوئی نہیں پھر بھی یقین رکھ دے نے کیوں جو میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان دے وچوں نکلے کیوں جو اللہ پاک نے اپنے کلام پاک دے اندر فرمایا اے ایمان والیاں دی پہلی صفت الذین یؤمنون بالغیب غیب دے اتے ایمان رکھنے والے انہاں دا ایمان ہے دنیا دے اندر جنیاں میں پردیاں دے اندر لک جاواں جنیاں مرضی عمارتاں دے اندر لک جاواں جڑے تھاں تے مرضی چلا جاواں میرا رب پاک علیم بذات الصدور سمیع بصیر لا تدرکہ الابصار وہو یدرک الابصار جتھے بھی چلا جا میرا رب تینوں ویکھدا پیا جڑی تھاں تے چلا جا اللہ پاک دے تو علم دے اندر ہے رب دی ذات تو لوک نہیں سکدا حضرات ایتھے میں سوال کرنا چاہنا وا جڑا مومن ہوے غیب تے ایمان رکھے سمجھدا ہوے میرا رب پاک مینوں ویکھدا پیا میرا اللہ سونا مینوں ویکھدا پیا میں پوچھنا چاہواں گا سوال کرنا چاہواں گا کیا او بندہ برائی کرے گا جنوں پتہ ہوے میرا رب میرا مالک مینوں ویکھدا پیا کیا او کسے دی عزت تے ہاتھ پائے گا جڑے بندے نوں پتہ ہوے میرا رب مینوں ویکھدا پیا وے کیا او کسے بندے دا حق کھائے گا کسے دے نال بغض رکھے گا کسے دے نال حسد کرے گا کسے دی دھی بہن دے نال جناب برائی دا ارادہ تک کرے گا کائنات دے رب دی قسم کدے بھی نہیں کرے گا جے تیرے ذہن دے اندر اے گل نہ آئے کہ میرا رب مینوں نہیں ویکھدا میں تے چھڑائی پھرنا وا میں تے شکر بے مہاری پھرنا وا مینوں کوئی پوچھن والا نہیں مینوں کوئی ویکھن والا نہیں یاد رکھ مومن دی جڑی پہلی صفت ہے تیرے اندر کوئی نہیں تیرے اندر کوئی نہیں الذین یؤمنون بالغیب
غیب دے اتے ایمان رکھنے والا، وہ غیب دے اتے ایمان رکھنے والا۔ دوسری صفت فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اے نمازاں دے قائم کرنے والے، نمازاں دے پڑھنے والے، فجر دی پڑھ لئی، ظہر دی تیاری دے اندر، ظہر دی پڑھ لئیے، عصر دی تیاری دے اندر، عصر دی پڑھ لئیے، مغرب دی تیاری دے اندر، مغرب دی پڑھ لئیے، عشاء دی تیاری دے اندر۔ بلکہ جڑا مومن ہوندہ ہے جدو ادھی رات دا ویلا ہوندہ ہے، جدو ادھی رات دا ٹائم ہوندہ ہے، اٹھ جاندہ ہے، اندہ دل نہیں لگدا بستر دے نال، اندہ دل نہیں لگدا، اندہ جسم اندے تے پیا نہیں رہ جاندہ، اندے پاس اس مقام تے پہ نہیں رہ جاندے، اٹھدا ہے تے اللہ دی ذات دے سامنے آ جاندہ ہے، اٹھدا ہے تے اپنے خالق دے نال ملاقاتاں کرنے واسطے آ جاندہ ہے۔ کائنات دے رب دی قسم ہے، کدے رات دا ویلا ہوئے، اٹھ کر کے اپنے دل تو اٹھ کر کے اپنے رب دے سامنے آ جائیے، اپنے اللہ پاک دے سامنے آ جائیے، اپنیاں حاجتاں بیان کر لاؤ۔ ایم پی ایم نے نہیں منیا، تیرا باپ نہیں منیا، تیری برادری نہیں منی، تیرے رشتہ دار نہیں منے، سارے دروازے بند ہو گئے نے، آویں آویں اللہ پاک دے دربار دے اندر آویں، 2 رکعت نماز ادا کر لویں، ہن رونا شروع کر دینی، تے آکھی کائنات دیا سونے ربا، اللہ سارے بوئے بند ہو گئے نے، اللہ میں جاواں تے کیڑے پاسے جاواں، کائنات دیا ربا میریاں ساریاں تیرے اگے نے، اللہ پاکا دروازے کھولنے نے تے تو ہی کھولنے نے، اللہ پاکا میں تے کمزور جیا بندہ، ربا تینوں تیری رحیمیاں کریمیاں دا واسطہ، اللہ تینوں تیریاں رحیمیاں کریمیاں دا واسطہ، مالکا جاواں تے کڑے رات تے جاواں تے کڑے بوئے تے جاواں، تیرے در تو علاوہ کوئی دعا در کوئی نہیں ہے، تیرے بوئے تو علاوہ کوئی دوجا بوا نہیں ہے، ہجکیاں نال رومن لگ پے، چمڑ کر کے رب دے کلوں سوال کرن لگ پے، محسوس کری تینوں انج لگے گا جی میں تینوں کوئی تسلیاں پیا دیندہ ہوئے، تینوں اینج لگے گا جی میں کوئی آکے آکھدا ہے روندہ کیوں پیئے، اٹھ جا جڑا منگے گا تینوں عطا کر دیتا جائے گا۔ اوے بندیا اپنے مقام نو پہچان، اپنی تھان نو پہچان، اوے تو حقیر بندہ، بے پس بندہ، گناہاں دا بھریا بندہ، تو بسترے تے ہونے تیرا رب عرش چھڑ کے آسمان تے آ جاندے، اے تیرا مقام ہے، اے تیری عزت ہے، اے تیری رفعت ہے، اے تیری فضیلت ہے، اے واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے تیدی ہونے دی، تے سن رب دے اگے رونے دی، اے دکھ تے درد سنانے نو، اوے واہ لذتی رات قیام اندر چوکھے نشنیے سے جام اندر، اللہ اکبر اللہ اللہ۔ حضرات کدے آیا دے رات دے ویلے اللہ دے سامنے جھک جائے، اللہ پاک کو منتا مرادہ منگی، کدے جھک تن سہی پر کی پتا تینوں اس ویلے کڑیاں لذتاں ہوندیاں نے، حضرات تینوں تے تیری رضائی نہیں چھوڑ سکدی، تیرے اتو تے تیرا لحاظ بھی نہیں ہٹدا، تیرے واسطے ساریاں لذتاں اس مقام تے ہوندیاں نے، اللہ اکبر اللہ اللہ۔ میرے رب پاک نے فرمایا دوجی صفت وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اے نمازاں دے قائم کرنے والے، اے اللہ پاک دے سامنے جھکنے والے، اللہ اکبر۔ تے کئی بندے پتہ کی کر دے، فجر دی نماز پڑھی نا تے پچھلیاں 4 کلی تے ڈنگ چھڑیاں، اکثریت ایک پڑھی تے پچھلیاں 4 گئیاں، کدے 2 پڑھ لیاں تے بڑا سارا احسان چکیتا،
دی 8ویں دن بعد بندہ کوئی ایک دم مسیتے آ گیا، مولوی صاحب نے لیا پوچھ راج جلدیاں پیا چلدیاں پھردیاں بھی یار تینوں مسیتے کوئی نہیں دیکھدا، ہائے او مسلمانہ تیرا ایمان مار نہ گیا، تیرے کو ایک مسجد دا امام راج پوچھے بھی تینوں مسیتے نہیں میں ویندا، تیرا اس ایمان ہوندا تے امام صاحب نے پوچھنا کیا ہاں نہ تو پاڑے مسیتے بیٹھا ہوں اے ایمان مرے ہے۔ بلکہ میں ایک ساتھی نے تھوڑا جا ٹکڑا لکھے آیا بھیجیا بھی جڑے مسلمان اپنے اتو 2-3-4 کلو دی رضائی نہیں لا سکتا، جڑا ایمان 2-3 کلو دی تیرے کو رضائی نہیں لوا سکتا، تینوں رب دی جنت وچ کیویں لے کے جاسی، کیویں جاسی؟ جڑا ایمان تینوں بھراواں نال رلا کے نہیں بھا سکدا، جڑا ایمان تیرے کو بہناں نوں حصے نہیں دیوا سکدا، اور جڑا ایمان تیرے کو راہ دے وچ صفائیاں نہیں کروا سکدا، او ایمان تینوں لے کے جنت وچ کیویں جاسی؟ اور تسی تو بڑی مضبوط قوم ہو، یقین جانو اے جڑی اوڑ برادری ہے نا بڑی مضبوط قوم گنی جاندی ہے۔ اب میں لگیا نا تواڈے راہاں تو شکوا بھی کیتا ہے کہ نا تے میں اگے بھی آیا تے ہن بھی آیا، جے کدے سکوٹر دی لائٹ نہ ہوندی تے میں کسے دی گھر دے ٹھکاں او لگا چڑھ کے اتھے پئی۔ تاریخ پڑھ لو، علماء کرام موجود نے جڑے راہ تو مسلمان گزر جاندے ہیں لگ جاندے ہیں، غیر مسلم اس راہ نوں ویکھ کے آندا ایتھوں مسلمان گزر گیا، اس راہ نوں ویکھ کے آندا۔ جاندے ہو کیوں؟ جاندے ہو؟ کوئی نہیں پتہ لگا، پتہ لگدا جے کدے اپنے انہوں پڑھیا ہوندا تھا، پتہ لگدا جے سیدنا عمر بن خطاب نوں پڑھیا ہوندا تھا، پتہ لگدا جے عثمان غنی نوں پڑھیا ہوندا تھا، پتہ لگدا جے عبد الرحمن بن عوف نوں پڑھیا ہوندا تھا، پتہ لگدا جے سعد و سعید نوں پڑھیا ہوندا تھا، پتہ لگدا جے طلحہ و زبیر نوں پڑھیا ہوندا تھا۔ ایتھے تے جناب پڑھائیاں ہوندیاں نے تے سٹائل بندے نے تے کناں دے ہیروآں دے جڑے نقلی انا پرست بے حیائی پرست جڑے جناب بے حیائی سکھاؤندے نے، ایتھے تے پڑھے ہی انہاں نوں جاندا ہے، ایتھے انہاں دے بارے چ معلومات لئیاں جاندیاں نے، پتہ ہوندا تاں جے انہاں نوں پڑھیا ہوندا تاں۔ میں تو انہوں دسنا علماء کرام نوں سمجھ آ گئی اسی تو انہوں کو نہیں آئی ہونی، جیڑے رات مسلمان لنگ دے ہن اس رات ٹویا ٹبا نہیں ران دیں دے ہن، اس رات بٹا نہیں ران دیں دے ہن، اس رات چھمک لٹکی نہیں ران دیں دے ہن، اس رات اتے کوئی تکلیف دے شین نہیں ران دیں دے ہن، رات ستھرا تے صاف ہوندہ ہا، پتہ لگ رہا ہے تو مسلمان گزر کے گئے ہیں۔ اب میں پینڈ نوں بڑھیا میں نے معلوم آیا مسلمانہ دا پینڈ ہے، بڑے احتیاط نال سکوٹر ایدو چویں تے اینجا پوئے تے ایدو چویں تے اینجا پوئے معلوم ہوئے اور ایک دیں گیا، پتہ لگ گیا کہ مسلمانہ دا پینڈ ہے، اور اینا رستے انہوں تدرست کر لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی تربیت کردے ہویا فرمایا ایک بندے نے راہ دے اتو ایک چھمک پاسے تکی تھی، ایک ٹانی لٹکی ہوئی آئی ہے بٹا یا بڑائی ہوئی کوئی شاید راہ دے لگن والے نے تکلیف دیں دی ہے، پاسے تکی تھی، اللہ پاک نے اس سے وجہ نال جنت دا وارث بنا چھڑیا۔ سمجھو ذرا ایک اپنے مقام نو سمجھو، اے جڑی تیری زندگی ہے نا اے اتنی کساری ہے، بلکہ میں دانا اتنی بھی نہیں ہے، اے چوکھی ہے، اے چوکھی ہے۔ تھوڑا جا اپنا نا این کر کے تقابل کریا ہے بھی 50,000 سال دا دے ہونا قیامت دا، اے اسی نہیں آندے، اے اسی نہیں آندے۔ میری گل ہوئے تے چاہ کے میرے منہ تے مریا ہونا ہی میری گل ہے، تے جو قرآن و حدیث دی ہوئے تے سٹی جا سکتی نہیں۔ 50,000 سال دا دن ہونا ہے ایک، تے تھوڑے وچوں جیڑا بھی کوئی ترکڑا ہوئے نا 100 تو اتنا ٹپدا کوئی نہیں ٹپدا، تے اللہ پاک نے فرمایا ہے، فرمایا وما ہوا بمزحزحہ من العذاب، میری پکڑ تو بچنا کوئی نہیں، لو یعمر والف سنہ بھاویں 1000 سال بھی جوندے رہ جائے، میری پکڑ تو نہیں بچ سکتے۔ تے کتھے 50,000 سال دا ایک دیہڑا،
تے کتھے 100 سال ذرا دیکھو کھا او تو ہوندا اتنا ٹائم بھی نہیں بندا، اتنا ٹائم بھی نہیں بندا۔ تے ایس زندگی پیچھے، ایس عارضی سی زندگی پیچھے ایک دوسرے نوں تکلیفاں دینیاں، اندے پیچھے رب دیاں نافرمانیاں کرنیاں، ایس گل پیچھے اپنے ترا بیڑے جے ترا میں نوں بیڑا جا سکنا جڑا میرے اتنے نا ایک طرح نا میرا تر رہا ہے، اگر میں اندے پیچھے اللہ پاک دی نافرمانی کراں تے بیڑا جا اندے پیچھے اپنا آپ بچاون پیچھے جڑا نا اینوں بچاون پیچھے میں رب دی نافرمانی کراں نا تے اے نہ ہی ہوئے اندے نال تے چنگا ہے۔ اللہ پاک دین دی سمجھ عطا فرمائے۔ اللہ پاک نے فرمایا دوجی صفت نمازاں دے ادا کرنے والے، نمازاں نو قائم کرنے والے، نمازاں تے پختہ۔ تیجی صفت رب پاک نے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ سونا فرماندا ہے جڑا اساں انہاں نو رزق دیتا ہے اون دے وچوں خرچ کردے نے، جڑا ساڈا عطا کیتا ہے اون دے وچوں خرچ کردے نے۔ معلوم ہوندا ہے جڑا ساڈے کول موجود ہے، جنہ روپیہ پیسہ مال و دولت گڈیاں بنگلے جائیداداں جگیراں لاٹاں موجود نے، اللہ پاک دیاں عطا کردا نے، ساڈا ان دے اندر کمال نہیں۔ اگے اللہ رب العالمین نے فرمایا والذین یؤمنون بما انزل اس گل دے اوتے بھی ایمان رکھ دینے جڑا اساں تواڈے والے نازل کیتا ہے، جڑی گل اساں تواڈے والے بھیج دتی ہے اون دے اوتے بھی یقین رکھ دینے۔ وما انزل من قبلک تے جڑا تواڈے تو پہلے اسی نازل کیتا انہاں اوتے بھی انہاں دے ایمان نے، انہاں تے بھی یقین رکھ دینے۔ حضرات ایتھے بھی میں ایک گل کردا چلا جاواں، اللہ اکبر اللہ اللہ، میرے رب نے فرمایا جڑا تواڈے اوتے نازل کیتا تواڈے تو پہلے لوگاں تے نازل کیتا، جڑا تواڈے اوتے آیا تواڈے تو پہلے تے آیا اون دے تے ایمان رکھ دے نے۔ حضرات اگر اج کوئی بندہ اے دعویٰ کرے توجہ میرے والے رکھنی ہے، اج کوئی بندہ دعویٰ کرے میرے اوتے وحی آئی ہے، مینوں نبی بنا کر کے گھلیا گیا ہے، مینوں رسول بنا کر کے گھلیا گیا ہے، کائنات دے رب دی قسم دجال ہو سکتا ہے، کانا ہو سکتا ہے، قادیانی ہو سکتا ہے، مرزائی ہو سکتا ہے، کافر ہو سکتا ہے، مرتد ہو سکتا ہے، لعنتی تے بد کردار ہو سکتا ہے، بولو وحی والا ہو سکتا نہیں ہو سکتا۔ اپنے ایمان نو سلامت رکھیا جے، عقیدے نو سلامت رکھیا جے۔ فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ آخرت دے اتے یقین رکھنے والے، آخرت دے اتے پختہ ایمان رکھنے والے، معلوم ہے پتہ ہے آخرت دا دیاڑا آ جانا ہے، اتے تے سارے دیاں گلاں کھل جانیاں نے۔ حضرات اللہ پاک دے قرآن نے اس مقام نو اس ویلے نو انج کر کے بیان فرمایا یوم تبدل الارض غیر الارض، زمین نو بدل دیتا جائے گا، زمین نو بدل دیتا جائے گا، پہاڑ ریزہ ریزہ کر دیتے جان گے، روح بڑا کر کے اڑا دیتے جان گے، درخت تے عمارتاں تے بلڈنگاں ساریاں ختم ہو جان گیا، گویا کہ زمین نو کسے ہور زمین نالی بدل دیتا جائے گا۔ حضرات اوتھے وڈیاں دے عیب سامنے آ جان گے، اوتھے وڈیاں دیاں گلاں سامنے آ جان گیا۔ اللہ معاف کر دے میرے سونے ربا، اللہ سی تجھ دے ناتے ہوئے کوئی نہیں، پر اللہ تیریاں رحمتاں دے امیدوار ضرور آ۔ اللہ اکبر اللہ اللہ، اوتھے ساریاں گلاں سامنے آ جانیاں نے۔ قاری صاحب کرسی تے بیٹھ کر کے بڑے لمبے دعوے کر دے سن، اے ویکھو تے صحیح قاری صاحب دے اندر کتنے عیب سن، سانوں سمجھایا کردا سی، بڑا جناب سفید پوش بندا سی، بڑا مسجد دا امام مسجد بنیا کردا سی، لیکن ویکھو تے صحیح ان دے اندر
کنے کو عیب نے کنے دے اندر جناب گند لکے ہوئے سن فرمایا فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره نکی تو نکی گل سامنے آ گئی چھوٹی تو چھوٹی گل سامنے آ گئی اللہ اکبر اللہ اللہ ما يلفظ من قول جڑی بھی گل کر دے ہو چھوٹی تو چھوٹی بھی کر دے ہو کل صغیر و کبیر مستطر ایک ادھر بیٹھا جے ایک ادھر بیٹھا جے سونیوں توڑیاں گلاں لکھ لیتیاں جاندیاں نے توڑیاں گلاں نوٹ کر لیاں جاندیاں نے مت سمجھو میرے کول کوئی بھی موجود کوئی نہیں مت سمجھو میں تے شتر بے محال پھرنا وا مت سمجھو کسے نو پتہ نہیں لگا لکھن والے موجود نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے قرآن نازل کیتا حضرات اس ویلے دا نقشہ بیان کیتا ہے اللہ پاک دا دربار لگا ہوئے گا بڑیاں مشکلیں ہون گیاں بڑیاں مصیبتاں ہون گیاں حضرات اس محشر دے میدان دے وچ بڑیاں تکلیفاں ہون گیاں میرے اللہ پاک دا عرش لیاں جائے گا اللہ اکبر اللہ اللہ اودوں نال جناب دوزخ نو میرا رب پاک حکم دے گا دوزخ لے آندی جائے دوزخ نو لے کر کے آؤ اللہ اکبر اللہ اللہ دوزخ آئے گی چھکا مار دی آئے گی زور مار دی آئے گی جناب 70,000 لگاماں دیتیاں ہون گیا فرشتیاں نے جکڑیا ہوئے گا دوروں ہی ویکھ کر کے دوروں ویکھ کر کے بڑیاں بڑیاں چنگھاڑاں مارے گی اللہ اکبر اللہ آج گنہگاراں نو بھجن واسطے تھا کوئی نہیں پئی لبدی آج جاون نو ٹائم کوئی نہیں پیا لبدا آج کوئی وزیر کوئی مشیر کوئی ایم پی ایم این اے کوئی برادری دا بڑا نظر نہیں آندا پیا آج میری دولت مینوں نظر نہیں آندی پئی جا کے ریڈر نو پیسے دے لواں مقدمہ اپنے ملے کروا لواں آج کوئی چنگا وکیل نظر نہیں آ رہا کدھر جاواں کتھے جاواں کی کراں کوئی مقام نہیں دسدا کوئی ٹھکانہ نہیں دسدا کوئی سفارشاں کرنے والا نہیں دسدا جنہیں سفارشاں کرنیاں سی انہوں تے پہلے ہی ناراض کر کے آ گئے جنہیں شفاعتاں کرنیاں سی اندیاں تے نافرمانیاں پہلے ہی کر کے آ گیا آج جاویے تے کڑے پاسے جائیے اللہ اکبر اللہ اللہ دوزخ لے آندی جائے گی میرا رب کریم بڑے غصے دے اندر ہوئے گا وہ لوگوں کنا ہولناک دن ہوئے گا جدو سورج سے قریب آ جائے گا جدو چند نور ہوئے گا آسمان پھٹ جائے گا ستارے جھڑ جان گے زمین تپ کر کے لال تانبے وانگ ہو جائے گی وہ لوگوں کتنا خطرناک دن ہوئے گا اپنی عمر دا تجزیہ کریو اپنے آپ دا تجزیہ کریو اپنے آپ نو ویکھ لویو افمن کان مومنا کمن کان فاسقا تو مومن بننا ہے اللہ والا بننا ہے یا شیطان والا بننا ہے اللہ دا فرمان بردار بننا ہے رب دا نام فرمان بننا ہے اللہ نال غداریاں کرنیاں نہیں یا اللہ پاک دا حوبدار بننا ہے اللہ اکبر اللہ اللہ رب پاک دی جہنم لے آندی جائے گی او لوگوں بچان نو تھا کوئی نہیں لبنی او تے دوزخ ہے او تے آخرت ہے او تے آخرت دا ویلا ہے رب پاک دنیا دے اندر تینوں چیلنج پیا کر دے او 15 مربے رکھنے والے آؤ او ہر سال نوی گڈی لے کر کے چلنے والے آؤ او اپنا ترا اونچا رکھ کے چلن والے آؤ جا قرآن دا چیلنج یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان اللہ پاک معاف کر دے
کمزور بندے اللہ سونے معاف کر دے تیرے ماڑے تے بے بس تے گنہگار تے بے کس تے عاجز بندے اللہ اکبر اللہ رب سونے فرماندا ہے اے جناں دی جماعت اے انساناں دی جماعت جا اپنے آپ نو بڑا طاقتور سمجھنا ہے اپنے آپ نو بڑیاں ہمتاں والا سمجھنا ہے جا نکل جا میری زمین تو جا نکل جا میری کائنات دے وچوں بندہ نکل سکدا نہیں ہو نکل سکدا سونے جدو نکل نہیں سکدا جدو جا نہیں ہو سکدا پھر کادیاں اللہ پاک دیاں نافرمانیاں کادیاں رب کریم دے نال غداریاں حضرات اے گل تے کجا اے گل تے دور اے گل تے بڑی دور تک چلی گئی میں گل کراں تیرے نال تیری ذات تے کراں میں گل کراں تیرے نال تیرے وجود تے کراں میں گل کراں تیرے نال تیری عمر تے کراں اللہ اکبر اللہ اللہ تو جوان ہویا بڑی طاقت ہے بڑی جناب مضبوطی ہے بڑے مضبوط جسم ہے تیرا حضرات بڑے خوبصورت وال رکھے ہوئے نے داڑیاں منیاں نے پٹھے اسرے دے نال وڈیاں کر کے مچھاں رکھیاں ہویاں نے غور کری سونیا اس واسطے میرے وچ طاقت بڑی میرے وچ ہمت بڑی کون ہے جڑا میرے سامنے کھڑا ہوئے گا کون ہے جڑا میرے نال گل کرے کون ہے جڑا کنی پرتا کے میرے نال گل کرے حضرات توجہ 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 سونیا پھر ایک ویلا آوندا ہے تیرے تے کمزوری آون لگ پوندی ہے تیرے تے بیماری آون لگ پوندی ہے پھر خوراکاں کھانا ہے کدے حکیم دے کول کدے طبیب دے کول کدی ڈاکٹر دے کول کدی سرجریاں کرانا ہے کدی مکھن کھانا ہے کدی کڑھائیاں بنا بنا کر کے کھانا ہے لیکن جوانی پلٹ دی کوئی نہیں حضرات ایتے گل اور تھوڑی جی اور سمجھاواں اللہ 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 بڑے خوبصورت وال رکھے ہوئے نے اللہ اکبر اللہ انہاں والاں دے وچ سفیدیاں آون لگ پیاں اے وال سفید ہون لگ پے انہاں والاں دے وچ رنگ کرن دیاں لوڑاں پیاں ہن کالے کلر لاونا ہے کالے رنگ لاونا ہے کس واسطے لاونا ہے میں جوان لگا میں خوبصورت لگا میں پہلے وانگو سونا لگا سونے میرا اے سوال تیرے نال جے تو انیاں طاقتاں والا ہوندا انیاں ہمتاں والا ہوندا اپنی جوانی نو روک لیندا اپنے کالے والاں نو روک لیندا چٹے کیوں ہو گئے حالانکہ اے تے تیرے سن اے جوانی ڈھل کر کے بڑھاپے دے اندر کیوں آ گئی حالانکہ اے تے تیری سی معلوم ہوندا تیرا تے اپنی شیاں تے اختیار نہیں ہے پھر آکڑاں کا دیاں پھر آکڑاں کا دیاں افمن کان مومنا کمن کان فاسقا لا یستوون حضرات توجہ کرنے ذرا غور کرنا ہے میں گل کردا پیا سی اللہ والے جڑے ہوندے نے آخرت دے اوتے یقین رکھدے نے اللہ والے نمازاں ادا کرنے والے ہوندے نے اللہ والے غیب دے اوتے ایمان رکھنے والے ہوندے نے